کے جانا پوے گا پر مولوی آقب تے دن رات کوئی دعا منگیے جدو مرا میں جمعے والا روز ہووے جدو مرا میں جمعے والا روز ہووے تیری وجہ تے کلمے دا زور ہووے جدو مرا میں جمعے والا روز ہووے تیری میت تے کلمے دا زور ہووے آنکھ کھلے تے نبی میرے کول ہووے پڑھیے لا مسلمان کسے یتیم دا مذاق نہ بنائی آج کسے موئی ماں والے دا مذاق نہ بنائی او دے نال مذاق نہ کری جدی ماں مر گئی او دا مذاق نہ کری جدا باپ مر گیا اے میرا سارے تے آ جائے گا مولوی آقب تے کہہ رہا اے میرا سب سے آنا ہے حافظ موت نے پھیرا پانا ہے اے میرا سب سے آنا ہے حافظ موت نے پھیرا پانا ہے وہ چیرا چڑیا دل ڈوب باپ بڑی ہی عظیم نعمت نے اے ان پوچھو جدے سر تے ماں نہیں جدے سر تے باپ نہیں آج بھی تسا غور کیتا ہوئے گا پتر کرو بار جاوے تے ماں دعا دے کے بھر دیئے انشاءاللہ خیری جاوے جدو تک پتر واپس نہیں ہوگا ماں جاگ دیئے یا اللہ خیر ہوئے میرا لال نہیں آیا مالکہ خیر ہوئے میرا پتر نہیں آیا تھوڑا جا بچہ لیٹ ہو جائے نا تے باپ گھر دے اندر آکے پتہ کرے بیٹا آیا کروں وعدہ بھی نہیں آیا تے باپ جلدی نہ باہر جاندے او دے یاراں بیٹیاں نوں پوچھدا ہے یارو تیرا یار ہے میرا پتر تیرے نال پھردا ہے کدے دوسرے کو جاوے گا یار تیرے نال پھردا ہے کدے تیسرے کو جاوے گا تیرے نال پھردا ہے یعنی باپ نوں اتنی تلخی ہوندی ہے جدوں تک پتر گھر نہ آوے تے تساں ویکھیا ہوے گا جدی ماں مر جائے جدا باپ مر جائے انہاں پیچھے دعا کرنے والا بھی کوئی نہیں تے انہاں نوں جا کے پوچھن والا بھی کوئی نہیں گھر آیا کہ نہیں آیا کیوں نہیں آیا اے ماں باپ اتنی عظیم نعمت نے میں آج دے نوجوان نوں میسج تے پیغام دینا چاہنا ماں زندہ ہے ماں دا حیا کرنا ہے باپ زندہ ہے باپ دی قدر کرنی ہے مویاں نوں تے اسی رو لینے ہاں جے تر گیا ہے ہن رونا ہن چیتا ہن چیلم ہن دسواں ہن سالانہ اے دکھلاوے واسطے نہیں کرنا پہلے زندگی چونا دی قدر کرنی ہے تے پھر بعد جے ایصال ثواب دی محفل سجاؤ گے تے تانوں بھی اجر ملے گا تے جان والے نوں بھی اجر ملے گا تے جے زندگی چونا دا حیا نہ کیتا ہویا تے بعد وچ دکھلاوے دی محفل سجائی اے دا کوئی اجر نہیں ملنا جے زندگی چ ماپے راضی نے سمجھی رب بھی راضی ہے تے رب دا رسول بھی راضی ہے اللہ بھی راضی ہے تے اللہ دا رسول بھی راضی ہے اس واسطے زندگی چ انہاں دی قدر کرو اسے واسطے مولوی آقب تے گلی گلی پیغام دے دے بنا باپ نہ ملدی راواں تے ہوندے ویر ویراں دیاں باواں کون ہے دیوالی دے کلاموں جدا باپ مر جائے جدا پرا مر جائے شریک میرے مار دائنے سادہ کی بگاڑ لینا یہ دا تے باپ ہی کوئی نہیں انہیں سادہ کی بگاڑ لینا یہ دا تے پرا کوئی نہیں جدا یپا مر گیا کٹ نگی ہو گئی جدے پرا مر گے باما دا زور مک گیا آج سیانے فرما دے ایک ہو دئی دو یارہ ہو دے چار پانچ نامی اور پرا دو بھی اور بڑا پرم رہ جاندہ ہے یہ لگ دے جنہیں میری باوا چے بڑی طاقت ہے میرے بادوہ چے بڑی قوت ہے پتی تو یہ بچھڑ جان بادو ٹوٹ جاندے
جدو باپ چلا گیا بیڑا ویران ہو گیا کھنڈ خالی ہو گئی کہ مولوی آکر کے گلی گلی جا کے کوئی پیغام دے رہے بنا باپ تو نہ ملتی آراوانے کہ ہوتے ویر ویرانی آباوانے پر ماوایا خد ماوانے پڑیے لا اذن یار سارے ابھی آباد آوے تے پڑھو لا کہ بنا ماں تے سہارے اوکھے میں کہ بنا پاں تو کنارے اوکھے میں کون ہے دیوانی دے غلاموں اند کون پیار کر دئی جی میں جمن والی ماں کر دیا اند کون پیار کر دئی جی میں پالن والا باپ کر دائے اپنی ماں نال دا پیار بھی کسے نہیں کرنا اپنے بابے نال دا پیار بھی جگ دے کھوئی نہیں کرنا آج بھی تو سامنے کھے آئے ہوئے گا پتر جوان ہو کے لاڑا بڑے آئے ہوئے یار بیلی لڑیاں پار چاچے بابے لڑیاں پار پھپیاں تائیاں نو چاہ چڑے آئے ہوئے ڈکرے بے کے دولا زاروں قطار روندہ ہے انہوں پوچھی یارا تیرے یارا نو چاہ چھڑے آئی آج تیرے چاچے بابے بھی چاہ پہ کر دینے ایک ماسیاں پھوپیاں نو کنا چاہ چھڑے آئی تو کیوں روئے آکھے گا یارا کی کرا لاڑا تے بن گیا جمن والی ماں کوئی نہیں آج میرا باپ کوئی نہیں آج کبھی ماں ہوندی تے پتہ نہیں کنا کو لاڑ کر دی آج کبھی باپ ہوندہ تے پتہ نہیں کنا کو پیار کر رہا ان کون پیار کرے جنہیں اپنا مائی تے بابا کر رہا ہے اسے واسطے میں کہنا بنا باپ نہ ملتی آراوانے وہ بنا باپ سہارے اوکھے کہ بنا ماں کے کنارے اوکھے اے نباج گزارے اوکھے پڑیے لا الہ الا اللہ حق لا مسلمانہ بھی مر جانا ہے تساں بھی مر جانا ہے جڑا بندہ بھی دنیا تے آیا دنیا چھڑ کے جانا پوے گا پر مولوی آکر تے دن رات کوئی دعا منگیے جدو مرا میں جمعے والا روز ہووے جدو مرا میں جمعے والا روز ہووے تیری وجیتے کلمے دا زور ہوئے جدو مرا میں جمعے والا روز ہوئے تیری
مذاق نہ بناوی او دے نال مذاق نہ کری جدی ماں مر گئی او دا مذاق نہ کری جدا باپ مر گیا اے میرا سارے تے آ جائے گا مولوی آکر تے کہہ رہا اے میرا سب سے آنا ہے حافظ موت نے پھیرا پانا ہے اے میرا سب سے آنا ہے حافظ موت نے پھیرا پانا ہے وہ چیرا چڑیا دل ڈوب جانا ہے پڑھیے لا الہ یہ نہیں آواز آوے لا الہ الا اللہ ہر بندہ اپنے جان والے انو یاد کر کے روندا ہے یہ کوئی رو رو کے کہتے نے آوے کھلے شاماں پہ گئیاں کہ تسی تور گئیو یاداں رہ گئیاں آوے کھلو شاماں پہ گئیاں کہ تسی تور گئیو یاداں رہ گئیاں وہ ڈاڈیاں تقدیراں لے گئیاں پڑھیے لا الہ اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم صاحب ہر بندہ دنیا تو جائے گا جیڑا بندہ بھی آیا انہوں دنیا چھڑ کے جانا پڑے گا ایتھے آ کے پکا دل نہیں لانا کسے موئی ماں والے دا مذاق نہیں بنانا کسے یتیم دا مذاق نہیں بنانا کسے مسکین دا مذاق نہیں بنانا اے بس سوچی کہ آج اولے تے ویلا آیا کل ساڑھے تے بھی آئے گا آج او دے پیارے بھی چھڑن کل ساڑھے بھی جان گے آج او یتیم ہو گیا کل میں نو بھی ہونا پڑے گا آج او دی ماں تر گی کل میری بھی جاوے گی اگر بندہ اے یاد رکھے نا تے پھر کوئی کسے یتیم تے مسکین دا مذاق نہ بناوے یتیمہ نال مسکینہ نال میرے نبی بڑا پیار کی تھا او بیلا یاد ہے نا عید دا دن سی تے نبی پاک حضرت امام حسین نو اپنے موڈے تے چوک کے مدینے دی گلی چ جا رہے عید دی نماز پڑھن واسطے نواز رسول صلی اللہ علیہ وسلم نانا جان دے کندیاں تے بیٹھے تے گلی مدینے دی تے اتے چل دا مدینے والا گلی وچ مدینے والا آپ ہی پیا جاوے تے جنتی نوجوانہ دے سردار حضرت امام حسین پاک نانے دے کندے تے بیٹھے تے نبی پاک جدو مدینے دی گلی چاہے نا تے میرے نبی دیکھے کہ بچہ پیا روے گوڑیاں جو سر دے وے کدے کندرہ جو سر دے وے تے بچہ زارو قطار روندے پیا نبی کریم بچے دے قریب جا کے فرما دینے بیٹا رونے عید دا دینے گھر جا تیری ماں اڈیک دی ہوئے گی تیرا ابا اڈیک دا ہوئے گا اب ایک نا سونے سونے کپڑے پا کے سارے بچے مسجد وال جا رہے ہیں تے تمہیں گھر جا تیرے مائی باپے اڈیک دے ہونگے تے بچے دی چیخ نکل گئی تے رو کے کہندا کملی والے کتھے جاواں رونا تے تا میرا ہویا جو کوئی نہیں میری ماں بھی کوئی نہیں میرا باپ بھی کوئی نہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم بچے نو پکڑے تے زور سینے لایا سینے لا کے سرکار لے کے نا گھر آئے تے حضرت اما عائشہ صدیقہ نو حضور فرما دینے عائشہ جی سونیا فرمایا بچے نو غسل کرا نمے کپڑے پوا بچے غسل کر کے کپڑے پا لے نبی پاک پکڑ کے سینے لا لیا حضور فرما دینے ماں تو رویا سا باپ تو رویا سا پترا آج تو بعد روی نا میں محمد تیرا باپ عائشہ صدیقہ تیری ماں ہے باپ والا پیار باپ والا پیار میں دے مانگا ماں والا پیار تینو عائشہ صدیقہ دے گی اینا پیار نبی پاک یتیمہ نل کیتا ہے تے کدے عید دا دن آوے نا تے آن گوانڈ تو سو بھی تے میں بھی چاہتی مارے کریے یار کوئی یتیم تے نہیں کوئی مسکین تے نہیں اسی انہاں دا بھی خیال کریے اس بات سے صاحبو آج دی محفل پاک دا پیغام ہے یہ میسیج ہے یہ بیٹی آوے متھے وٹ نہیں پانا تیاں نہ پیار کرنا میرے نبی دی سنت ہے ماں باپ نہ پیار کرنا میرے نبی دے فرمان دے مطابق پھر اللہ بھی راضی تے اللہ دا رسول بھی راضی تو ہمسایہ دا خیال کرنا یتیمہ دا مسکینہ دا خیال کرنا اللہ کریم عمل دی توفیق عطا فرمائے صدا و صدا رہے تیرا دوبارہ یا رسول اللہ جتے ہندے غریباں دا
لو جی یہ نہیں ٹل دے تساں سبحان اللہ فرماؤ بھائی میں آخیا سی میں ادھے گھنٹے چ مکا دینا ہے چونکہ میں گھر دا بندہ انہاں پھر بھی پورا گھنٹہ کرا لیا ہے تو لو بھائی میں او صدا لانا چاہنا جیڑی میرے سائیں لجپال مینوں سکھائی ہے ساڈے پیر خانے سانوں سبق یہ ملیا کہ جدا کھائیے او دا بولو بولو جدا کھائیے او دا جدا کھائیے او دا اسی کھاندے بھی مصطفیٰ دا واں تے گاندے بھی مصطفیٰ دا واں لوگ ویکھدے نے ویکھو جی سنیاں نو کی ہو گیا میں کہ سنیاں نو کچھ نہیں ہویا ساڈا لنگر مدینے ہوندا ہے تے پھر اسی مدینے والے دے گیت نہ گائیے تے کی کریے تے کون ہے دیوانی دے بوئے دی خیر مانگ کے کہنے صدا وسدا رب تیرا تمہارا یا ساری تقریر تساں اپنی مرضی نال سنی اے شعر تساں میری مرضی دے نال ہاتھ بلند کر کے پڑھو تے میں راضی ہو جاواں گا صدا وسدا رب تیرا تمہارا یا رسول اللہ جتھے ہوندے غریباں دا گزارا یا رسول اللہ کسے نو مان دولت دے کسے نو ہے عبادت دے اسمیاں صرف تیرا سہارا یا رسول اللہ سہارا یا تیرے ٹکڑوں پہ پلے غیر کی ٹھوکر پہ نہ ڈال